اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ معزز سامعین و شائقین، حاضرین و ناظرین، دور نیڑے توں آئے ہوئے جملہ مہمان، شعراء کرام، میری طرفوں السلام علیکم۔ بسلسلہ عرس و میلہ میاں حبیب سلطان نانگا سرکار، اسیں تسیں اکٹھے ہوئے ہاں۔ حاضری ہے پیراں دی تے خوشی دا موقع ہے، جیہڑی سمجھ آنی بالکل مختصر جیہی حاضری ہے، بولنا چلنا ضرور ہے۔ تمام سرات اجازت لیندے ہوئے اپنی حاضری دا آغاز۔ بھائی جاوید صاحب، مومن تے کافر دا سنگ کوئی نہیں ہوندا۔ میاں سہیل انجم ننگیانہ صاحب، مومن تے کافر دا سنگ کوئی نہیں ہوندا، اے پاکاں دا منگتا کلنک کوئی نہیں ہوندا۔ مومن تے کافر دا سنگ کوئی نہیں ہوندا، اے پاکاں دا منگتا کلنک کوئی نہیں ہوندا۔ اور جیہڑا جازی مندا نہیں مولا علی نوں، منافق ہوندا ہے، ملنگ کوئی نہیں۔ بہت شکریہ۔ اک نعرہ رلا کے مارو نا، میاں سہیل انجم ننگیانہ صاحب، بہت شکریہ۔ اک نعرہ مارو، نعرہ حیدری۔ بہت شکریہ۔ اک ہور شعر اپنے عقیدے دا، بہت شکریہ خلیل الرحمن گجر صاحب۔ کہ جے عمل نہ جازی ہووے تاں درویش انداز دا کے فائدہ، جداں نیت ہے صرف وکھالے دی، مڑ دین نیاز دا کے فائدہ۔ جیہڑا بھرم دی کشتی بوڑے چا، اس خاص ہمراز دا کے فائدہ، ہووے دل وچ بغض جے پنجتن دا، وت پڑھن نماز دا کے فائدہ۔ ہک دوہڑا ڈل صاحب دا۔ بہت شکریہ۔ ہک رلا کے تاڑی مارو نا میاں صاحبان دے ناں دی۔ بہت اچھا پروگرام انہاں نے ترتیب دتا کہ اساں درد بے لب جو کے ٹھگیا، اے ٹھگ نکلے ہر بھائیوال۔ ٹونی بھائی، اساں درد بے لب جو کے کھٹیا، اے ٹھگ نکلے ہر بھائیوال۔ رہیا ہر کوئی اپنیاں غرضاں تائیں، ساڈے بخت دے موڈھیاں نال۔ جداں ہری ہوئی سیت وکھالیاں دتیاں، کیتی کہیں نہ آن سنبھال۔ جتھے وسیے کنج کے لٹ لیندا ہے، کتھوں لبھیے کوئی لجپال۔ بہت شکریہ۔ اگر اجازت ہووے تے ہک ہور ڈل صاحب دا شعر، میاں وجاہت ننگیانہ صاحب، بہت شکریہ جی، میاں سہیل انجم ننگیانہ صاحب، جاوید صاحب، کہ میرے بخت دے لوڑ ویراگ بھلا کے ودا غیر معیاری آہدا ہیں۔ بہت شکریہ۔ بولسو چلسو بھائی، شہر دا ماحول بنیسو۔ میرے توں بعد پنجاب دا بہت وڈے ناں بیٹھے ہوئے، انہاں پڑھنا، میں تاں نکا جیہا سٹوڈنٹ ہاں۔ میرے